السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، اج جیہڑا نا سعید صاحب دے ذرا تھوڑی جیہی پرابلم اے تے اج جیہڑا نا اسی اوہنوں لان لگے آں بوتل۔ تے ایہہ باقاعدہ تہانوں جیہڑا نا لائیو اسی دسنے آں کہ کس طریقے نال ایہہ بوتل لگے گی۔ ناڑاں وی نظر آؤندیاں نیں کہ نہیں؟ ناڑاں تے سعید دیاں بجھ گئیاں اورے۔ چلو ہن جیہڑا سٹارٹ کرنے آں۔ بڑی بھاری۔ ایہہ تے پیپاں والی ٹیپ اے۔ چلو خیر اے۔ ایویں ای ہوندی اے پیپاں والی۔ ایہہ سمجھ لو کہ پینڈو ڈاکٹر نیں۔ ماما، دادو۔ ماما، او دادو۔ ماما، او دادو۔ ماما، دادو بوتل لا لئی۔ اوہ پہلے پچھوں تے پھاڑ۔ ماما، بوتل لا لئی۔ جی، بند۔ دیسی ڈاکٹر۔ دیسی ڈاکٹر آ، ویکھ لو۔ اسی جیہڑا نا لیڈ نال بنھن لگے۔ ایتھے لائیے، ایتھے لا دئیے وڈی۔ ایہہ مین ناڑ تے وڈی تے لا دے۔ ایہہ تاں مین ناڑ وڈی۔ ایہہ جیہڑا نا ہن اسی ٹھوکن لگے آں ایہنوں کلا۔ کڈا صاحب جی سوہنا۔ ہے نہیں لگی۔ لگی ہے نہیں۔ او کھلو جا یار، کھلو جا 1 منٹ، ایڈا ہائی کوالٹی نہ رکھ کم، پہلے ویکھ لیا کر۔ لگی نہیں۔ چیر کر دتی اے۔ لگی نہیں، پہلے ویکھ لئی ناڑ پھلی اے، کدھر جاندی اے، کدھر نہیں، ایویں تے نہیں۔ ایتھوں توں پچھوں کھول دے ایہنوں۔ کھلو جا 1 منٹ، ایہہ اللہ اللہ ای کھلی دی، ایہنے گھٹیا ای نہیں، نہیں تے ناڑ پھل جانی۔ نہیں، ناڑ پھل گئی سی تے اوہ سائیڈ نوں تر گئی۔ ایہہ سمجھ لو کہ ہن اسی دیسی ڈاکٹر آں۔ او نہیں، دیسی ڈاکٹر نے تجربہ نہ کر۔ توں بنائی جانی ٹوٹو۔ صحیح تے یار تینوں فون ہون ڈیا۔ ایہہ ایتھے لاواں۔ چل بس کر، چیک تے کر لے کہ گئی ہوئی وی، لگی وی کہ نہیں۔ پتہ تے لگ جے گا۔ چل گئی۔ چل گئی۔ پھلی گئی ناڑ۔ نہیں۔ بس کرو، ٹیپ لا دو۔ ناڑ گھٹی دی سی نا اوہ اتوں والی، اوہ پھلی دی سی ناڑ۔ اوہ جدوں لائی اے نا سوئی، ناڑ سائیڈ نوں تر گئی اے۔ پھر سے آ گئی۔ ناڑ ویکھ کے، ویکھ کے۔ نہیں جاندی۔ بعد چ میں ہن گھٹی اے تاں ایہہ پولی ہو گئی سی ناڑ، تاں سلپ ہوئی اے۔ سلپ نہیں بھراوا، جدوں لائی اے نا سوئی، پہلاں ای سائیڈ نوں تر گئی سی، میں کہیا نہیں لگی بوتل۔ ہن جے نا ویکھ لو، تہاڈے سامنے پہلی ٹرائی اسی کیتی اے، ساڈے کول بوتل نہیں لگی۔ ناکام ہو گئی۔ سمجھ لو کہ ناڑ سائیڈ نوں نس گئی سی، کہندی سی میں نہیں، میرے چ نہ ٹھوکو سوئی۔ ہن سمجھ لو کہ اسی دوسرے واری ٹرائی کیتی اے تے فیر جے نا بوتل چلی اے۔ ایہہ ہن بوتل تہاڈے سامنے چلدی پئی اے۔ تے ہن ویکھو سعید صاحب دی جیہڑی پرابلم اے، اوہنوں ہوندا کہ نہیں، آرام شرام ہوندا کہ نہیں۔ ایہہ بڑی ٹیپ۔ بڑی اے، بڑی، بعد چ پٹن لگے، وال پٹنے نیں۔ تے اینی کو صحیح تیز آ؟ صحیح اے، صحیح اے، صحیح اے۔ چل ٹھیک۔ تے ایہہ ویکھ لو دوستو، ہن جے نا اسیں بوتل چھڑی لا تے ہن ایہناں دی جیہڑی پرابلم سی نا، پرابلم پتہ کی سی کہ جے نا درد ہوندی سی ایہہ پچھلی سائیڈ تے، تے اوہدی وجہ نال جے نا اسیں ایہہ بوتل لائی اے ٹیکے شیکے پا کے۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسیں اپنا خیال رکھنا اے تے thank for watching دوستو، اللہ حافظ۔